السلام علیکم دوستو جمیعا الحمدللہ عید دی شاپنگ جاری ہے جلال پور پیرلا ضلع ملتان دوست ہے ودن مطلب اپنے کپڑے شپڑے گھن کی دینے تیاری شاید کرنے دیں انجوائے مرنے چکرے ہیں عید دی شاپنگ میں کرنے دیں کاکا کیا ہے عید دے خیال ہے اے سارا اے پیا الحمدللہ نانا بھیرا ہیں ڈرائیور کن ہوئی تے راش بھی ہے الحمدللہ جوان گال ہے بازار دے وچ چساں جدے تے میں کو اکھم میں کہ میاں کپڑے ناکھن تیرے ہا دیکھو کپڑے گھنن شاپنگ کر کے دیے کپڑے کھیتی وے بازار دے وچ رش زور دا ماشاءاللہ تو سمجھ جے تیاریاں کرو اے کرن دے دن سارے اے جے تیاریاں اساں کر کے دن مکمل تو سمجھ لازم کرو سے تو با لے ودے پولیس لے لینے تو لے ودے کیا لے ودا اے بتی حیا کدا کرے کم نہیں کریدا کاکا بازار جو کپڑے گھندے باہر نکل دے پیسے بازار دے وچ رش زور دا دے سارا جوان موٹر سائیکل چکی ودے ہاں پیڑ لگے ودے کیا تڑے دا ودے خدا خراب کرے محرم کپڑے چھپڑے تے گھر کے تے شاپنگ کر کے کپڑے چھپڑے گڈے دے کوئی شاپنگ شاپنگ کرے کوئی تو تھا کر تو عید تر دے کوئی ساگو شاپنگ کروا دے اے کوئی گال ہے جو لازم بات چھا کاکا خالی ہوا ہے کپڑے تو گنوا دے بڑی دو تھا کپڑے تے اپنے پیسے نال کیتے ویندے سے میں کو آکھم اپنے پیسے نال کیوں دے میں کہ میاں کچھ مہربانی کر ساڈے اوتے لوگ ادھر دے کپڑے شپڑے گندا تے ساگ بھی گھندے اندے کوئی نہ میں عام گندا میں کہ مہربانی کر میں کو بھی گھندے ہاں دیکھو میاں کاکا جلال پور دے بازار کی ماشاءاللہ اتنا رش ہے تو سوچ نہیں سکتے ہر کوئی عید دی شاپنگ کرن چکرے چ تے اساں کتے دا ویندے سے بس ول ہلکے پھلکے یہ اصل شاہی نہیں بات یہ جتو مرضی میں شاپ رہتا میں فوٹو تو کر کے نہ ٹھیک ہے کیا محبت شاپ رہتا لو تو چین کے نہ ہوگا تو وائنڈا صحیح